السلام علیکم میری یوٹیوب فیملی، میری فیس بک فیملی، سب امید کرنا سب خیریت نال ہون گے۔ اللہ تعالیٰ تہانوں تندرستی دیوے۔ اور اج بڑی اہم شخصیت میرے نال سفر کرن رہی اے، ٹھیک اے، اور بہت ہی پیارے انسان نیں، محبتاں کرن والے انسان نیں۔ تے اج میرا ایہہ خوش قسمتی اے کہ میرے نال سفر کرن ڈئے نیں۔ تے اج تہانوں وی ملانے آں اور اوہناں نال گپ شپ وی لانے آں جی۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ جی کیا حال اے میاں صاحب؟ جی ٹھیک، شکر الحمدللہ۔ اور سب ٹھیک ٹھاک اے؟ ہاں جی، ٹھیک ٹھاک۔ ٹھیک اے، ٹھیک ٹھاک اے۔ میں تاں اج بہت خوش قسمت ہاں جیہڑا تہاڈے نال سفر ہو رہیا جی، ہیں۔ تے آ دسو ہاں سانوں ذرا کوئی معلومات، اسیں تاں تہاڈی معلومات توں ترس جانے آں، کیونکہ اج اوہ معلومات تہاڈے کول لبھدی اے جیہڑی کسے کول نہیں لبھدی۔ معلومات اپنے ایس ٹائم بہت مسائل آ اپنے علاقے دے۔ جی۔ تے اگے ہارون آباد دے ایم پی اے غلام مرتضیٰ صاحب اسمبلی چ بڑا ذکر اوہناں نے اچھا کر رہے سی، بڑا خوشی ہوئی اوہناں دی سن کے۔ اوہناں نے بڑا مہذب، بڑے شائستگی نال اور بڑے اچھے طریقے نال اوہناں نے مسائل اجاگر کیتے اور حکومت دی تبدیلی دی وجہ توں اوہ فنڈ جیہڑے، میڈیکل کالج مکمل ہو چکیا، لیکن اوہ نہیں مکمل، اجے تک فنڈ، تھوڑے جیہے فنڈاں دی وجہ توں رکیا پیا۔ جی۔ اور ساڈے وی پسماندہ علاقہ، ریموٹ ایریا، ضلع بہاولنگر ایہہ، اور ایہنوں وی خوشحالی the list they وچ ایہدا نام وی آؤنا چاہیدا، خوشحال اضلاع دی۔ ایتھے بہت زیادہ مسائل آ، سڑکاں ایس ٹائم ٹوٹ پھوٹ دا شکار آ۔ اور کل ٹرانسپورٹراں نال ملاقات سیگی تے اوہ دس رہے سی بئی ساڈی جناب فورٹ عباس تک سڑک بڑی خستہ حال آ، ساڈیاں گڈیاں دا بہت نقصان ہوندا۔ ہے وی ایویں ہی۔ اور ساڈیاں اوہ سڑک دی، جداں باقی حکومت فنڈ دے رہی آ، ایس پسماندہ علاقے واسطے خصوصی طور تے فنڈ دین۔ صاف پانی دے، صاف پین the جیہڑا بڑا مسائل آ، اجے تک اوہ نہیں حل ہو رہیا۔ سیوریج دا بڑا مسئلہ ساڈے۔ جی۔ فیر ساڈے کساناں دا ایس ٹائم جیہڑا بنیادی مسئلہ ایس ٹائم گندم دا چل رہیا۔ جی، جی۔ اور اس وجہ توں کسان مایوس آ۔ حکومت کوئی مثبت پالیسی اپنائے، جیہدی وجہ توں کسان وی خوش رہن، اوہناں دا کم سسٹم we چلے تے دوسرا وی جیہڑا اوہ معاملات جیہڑے لوکاں دے سدھے ہون، اور غریب عوام نوں ایہہ نہیں، عوام نوں ریلیف وی ملے، لیکن کساناں جیہڑے چھوٹے، خاص کر کے کسان پس رہے نیں، اوہناں واسطے وی حکومت اچھا لائحہ عمل اختیار کرے۔ اور ایہہ مسائل بہت نیں جیہدے واسطے ساڈے نمائندیاں نوں، عوامی نمائندیاں نوں چاہیدا کہ اوہ آؤن۔ آؤن، صحیح گل اے۔ مسائل اوہدے واسطے پوری یعنی کوشش کرن۔ اس واسطے۔ نہیں، تہانوں کی لگدا اے حکومت مثلاً جیہڑی ہے، ایہہ ایہناں مسئلے مسائلاں نوں حل کر لے گی؟ مینوں نہیں لگدا میاں صاحب، مینوں تاں ایہہ لگدا کہ زیادہ ہی ہون گے جس طرح ہے۔ نہیں، اوہناں نے، حکومت نے ایس ٹائم ڈیرانوالہ جیہڑا اوہ صفائی دے حوالے نال میں دیکھیا بڑا اچھا اوہناں نے انیشیٹو لتا۔ اوہناں نے ڈیرانوالے نوں فیر دوبارہ اک ٹریکٹر ٹرالی دتی آ، دو اوہناں نے لوڈر رکشے دتے۔ جی۔ اور اوہدے نال صفائی دے عملہ سٹاف ودھایا اوہناں نے، اوہدے نال کافی سارا شہر جیہڑا ساڈا صاف ستھرا شہر، جیہڑا وزیر اعلیٰ پنجاب محترمہ مریم نواز صاحبہ دا ویژن آ، اوہدے مطابق نا ماشاءاللہ اگر ایسے طرح ہی اوہ سارے شہراں چ ہووے تے شہر صاف ستھرا، ہر اک انسان دی خواہش ہے کہ میں جتھے رہواں اوتھے مینوں تمام بنیادی سہولتاں جیہڑیاں ملن اور صفائی ستھرائی دا نظام صحیح ہووے۔ جی، جی۔ انصاف دے تقاضے وی پورے کیتے جان۔ لوکاں نوں انصاف نہیں ملدا۔ جی۔ اور اوہدا بڑا فقدان آ اور بڑی زیادہ انصاف ساڈا جیہڑا نا اوہ بڑا مہنگا انصاف ہو گیا اور طویل ہو گیا، یعنی سستا اور بنیادی، جی۔ جیہڑا سستا اور آسان جیہڑا انصاف دا ایہدا حصول واسطے وزیر اعلیٰ پنجاب نوں پنجاب دی حد تک صحیح کرنا چاہیدا۔ دوسرا ڈیرانوالے چ بجلی دا بڑا مسئلہ۔ جی، جی۔ ایس ٹائم جتھے ساڈے اج مسلم ٹاؤن آ، اوہدے چ تقریباً لوڈ ہی نہیں پورا ہو رہیا، وولٹیج بہت گھٹ آندے نیں۔ واپڈا دی لوڈ شیڈنگ توں لوک بہت تنگ نیں۔ جی، جی۔ وولٹیج دی وجہ توں لوکاں دیاں اشیاء سڑ رہیاں نیں۔ ایس ٹائم سب توں وڈا مسئلہ تاں اپنی لائٹ والا ہی اے، بجلی والا ہی اے۔ ہاں جی، بجلی جیہڑا ایہدا مسئلہ آ وی حل ہونا چاہیدا اور اوہدے واسطے عوام جیہڑی آ اوہ بڑی سراپا احتجاج آ، اور نمائندیاں نوں وی بڑا اوہناں نے اپیل کیتی۔ یعنی جتھے جتھے جو مسائل آ نا، اگر اسی اوہنوں صحیح کراں گے، صفائی ساڈا ایہہ نہیں وی اسی حکومتاں دے اتے رہیے، ساڈا اپنا وی کم آ۔ جی، جی۔ وی اسی جتھے بہیے اوتھے اوہ اپنی جگہ صاف ستھری رکھیے۔ اور اسی کوشش کریے وی جیہڑا اوہ اپنے صفائی دا خاص خیال رکھیے۔ جی۔ اور صفائی نصف ایمان آ۔ بالکل۔ اور اللہ تعالیٰ بڑے خوش ہوندے نیں اور سانوں اک دوسرے واسطے آسانیاں تقسیم کرنیاں چاہیدیاں۔ نفرتاں بھلا کے محبتاں جیہڑیاں اوہ ونڈنیاں چاہیدیاں۔ نہیں میاں صاحب، سانوں تہاڈے توں بڑیاں امیداں نیں، کیونکہ ساڈے اس ایریے چ، چشتیاں ایریے چ، اپنے ڈاہر والے ایریے چ سب توں اچھے جنے وی نمائندے نیں، اوہناں سب توں اچھے مینوں لگدے تسیں ہو، ٹھیک اے، جیہڑا اپنے حلقے واسطے بہت کجھ کردے نیں، محنت کردے نیں اپنے حلقے واسطے۔ میں نا دن رات وی تسیں محنت کیتی اے، تے ایہہ وی تہاڈی مہربانی اے، شکریہ۔ چلو کوئی تاں انسان ہے نا جیہڑا کوئی اپنے حلقے لئی سوچدا وا۔ اسیں اس طرح واں وی سانوں تقریباً چار دہائیاں ہو چکیاں۔ جی۔ اور تن، اور جدوں اسیں صحافت دا آغاز کیتا تے اس توں اودوں جیہڑا نا اخبار دی بہت زیادہ ویلیو سیگی۔ جی، جی۔ کوئی چینل نہیں سی، صرف ٹی وی، پی ٹی وی دیکھیا جاندا سی۔ جی۔ اور اخبارات تے خبراں پڑھیاں جاندیاں سی۔ جی، جی۔ اسیں جیہڑے مسائل دی نشاندہی کردے سیگے اور انتظامیہ اوہدے واسطے فوری طور تے ایکشن لیندی سی۔ جی۔ اور اسیں بڑی ایمانداری، اونیسٹی نال صحافت کیتی آ، اور ماشاءاللہ اسیں جیہڑے ڈاہرانوالہ پریس کلب دے پلیٹ فارم تے، ساڈے بزرگ سی حافظ عبدالغنی صاحب، جی، جی، جی۔ ساڈے بھائی طارق محمود صاحب، احمد ندیم سلیمی صاحب، جی۔ تے خلیق ظہیر صاحب، اسیں ایہہ سارے، جاوید نشتر صاحب سی، اسیں ایہہ جیہڑے چار پنج ساتھی سی نا جی، جی۔ ایہناں نے آغاز کیتا سی۔ اور ماشاءاللہ ساڈا ایہہ ریکارڈ آ، یعنی اسیں چوتھی دہائی چ اسیں جا رہے آں۔ جی، جی۔ حافظ عبدالغنی صاحب اللہ نوں پیارے ہو گئے، سانوں چھڈ کے چلے گئے۔ اوہناں دی کمی تے کوئی نہیں پوری کر سکدا۔ بڑے اچھے انسان سی، محبتاں کردے سی اور ماشاءاللہ بڑے دبنگ عالم دین سی۔ جی۔ اور بڑے محبت کرن والے سی۔ اللہ تعالیٰ اوہناں نوں کروٹ کروٹ جنت جگہ دیوے اور، آمین، آمین۔ سانوں جیہڑا نیک عمل تے اچھے کم کرن دی توفیق ہمت دیوے۔ جی۔ ڈاہرانوالہ پریس کلب نے اپنے پلیٹ فارم دے اتے انشاءاللہ پوری جدوجہد کیتی۔ ڈاہرانوالے ٹیلی فون ایکسچینج دا قیام، ڈاہرانوالہ ڈبل سڑک جیہڑی دی تعمیر واسطے جدوجہد اور جنے وی اس ٹائم ترقیاتی کم ہوئے نیں، جی۔ ایہناں تن دہائیاں چ، اور ایہدے چ تسیں دیکھو وی پہلے حاجی اکرم صاحب ایم پی اے ہوندے سی، تے جی۔ اوہ فیر طاہر بشیر چیمہ صاحب وی اک واری بنے۔ جی۔ فیر اس توں بعد یعنی کہ بہت پرانیاں گلاں نیں۔ پرانیاں گلاں۔ اور اس دور توں اسیں جدوجہد کر رہے آں کئی سارے، تے انشاءاللہ اسیں اپنا مثبت صحافت دا جیہڑا الم اٹھائے ہوئے آں۔ جی۔ اور انشاءاللہ اسیں اپنے قلم نوں صحیح ہمیشہ حقیقت تے مبنی رپورٹنگ دی کوشش کری دی۔ نہیں جی، اور عوام دے مسائل اجاگر کرن واسطے اسیں جدوجہد جاری اپنی رکھی ہوئی آ۔ عوام دے، ساڈی ایہی کوشش ہوندی آ، کیونکہ صحافی معاشرے دی اکھ ہوندی آ۔ جی، جی، جی۔ اسیں جو دیکھدے آں، جو سانوں سمجھ آؤندا اچھا، لیکن اسیں کدی انتشار والی صحافت دے اسیں سخت خلاف آں۔ ہمیشہ مثبت اور اچھی صحافت کیتی آ اور جیہڑی اور اور انشاءاللہ کردے وی رہاں گے۔ تعمیری صحافت، یعنی اوہدا اسیں اور انشاءاللہ کر رہے آں اور کردے رہاں گے انشاءاللہ۔ انشاءاللہ۔ اللہ تعالیٰ سانوں ہمت طاقت دیوے۔ ہمت دیوے۔ اچھی اللہ پاک دی ذات آ، اسیں گناہگار آں، جی، جی۔ تے خطا کار آں، ساڈے کول غلطیاں کوتاہیاں ہوندیاں تے، جی، جی۔ کسے دوست دی ساڈے کول کوئی دل آزاری ہووے تے اسیں معذرت خواہ، لیکن اسیں کوشش ایہہ کری دی صحافت دے وچ کدی کسے نوں ذاتیات دے اتے نہیں لے کے آندا، جی۔ اور کسے دی کیچڑ نہیں اچھالیا۔ جی۔ ہمیشہ تعمیری صحافت کیتی اور کر رہے آں اور انشاءاللہ کردے رہاں گے مردے دم تک۔ نہیں جی، آپ دا میں نا بڑا اللہ دا شکر اے جیہڑے تہاڈے جیہے انسان ہجے ہے نیں، ٹھیک اے، محنت کرن والے اور لوکاں دا سوچن والے۔ اللہ تعالیٰ تہانوں ایسے طرح ہی لوکاں دی خدمت کردے رہن دی توفیق عطا فرماوے۔ ایسے طرح ہی ساڈی جیہڑی ہن ادبی تنظیم روش انٹرنیشنل آ، اوہ ماشاءاللہ پوری دنیا چ جیہڑی آ، اوہ ادب دے فروغ واسطے کوشاں وا۔ جی، جی۔ بانی ساڈے سید ثناء اللہ شاہ صاحب پاکستان دے نامور شاعر آ اور لاتعداد کتاباں دے مصنف آ، اور بڑی اچھی اوہناں دی ماشاءاللہ سربراہی دے وچ اسیں انشاءاللہ چل رہے آں۔ حاجی عبدالستار صاحب نیں، نسیم صادق صاحب نیں ساڈے۔ جی، مہربانی تہاڈا، شکریہ جی، اینا ٹائم ساڈے واسطے کڈھن واسطے۔ ایہہ وی تاں ربوں ہی نکل آیا ٹائم، ورنہ تسیں ٹائم کتھے دیندے سی؟ اج کنے دن ہو گیا میں تہاڈے پچھے پیا ساں۔ اج قدرتی ملاقات ہوئی اے اور سفر اسیں اکٹھے کرن ڈئے آں میاں صاحب تے میں۔ تے میں کہیا جی اج میاں صاحب دیاں گلاں وی سننیاں نیں۔ تے بڑی بڑی مہربانی میاں صاحب۔ تہاڈا وی بہت شکریہ جناب۔ اوہ کہندے آ وی دنیا دے وچ توں رکھ بندیا ایسا بہن کھلون، واہ۔ کہ کول ہوویں تے ہسن سارے، نہ ہوویں تے رون۔ رون۔ اس لئی اپنا اچھا وقت اپنا گزار کے جاؤ۔ کوشش کرو تہاڈے ہتھوں، تہاڈی زبان چوں کسے دی کوئی دل آزاری نہ ہووے، کسے دا کوئی تسیں برا نہ کرو اور کوشش کرو اچھا کرن دی۔ جے کوئی تہاڈے واسطے برا سوچدا تے اوہنوں اللہ تے چھڈ دیو۔ اللہ تعالیٰ غفور الرحیم آ، اوہ سب دا کارساز آ اور بہتر کرن والا۔ اللہ تعالیٰ سانوں ایمان سلامتی تے چلن دی ہمت، طاقت، توفیق عطا فرمائے۔ بہت شکریہ تہاڈا۔ شکریہ۔ اللہ سلامت رکھے۔ اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے۔ اللہ دن دگنی رات چگنی ترقی دیوے۔ آمین، آمین۔